پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مودی حکومت مقبوضہ جموں کشمیر وچ منصوبہ بند طریقے دے نال کشمیر دے رہنے والوں کو معاشی طور دے اتے بدحال کر رہا ہے۔ بھارت ایک سازش کے تحت مقبوضہ جموں کشمیر دی معیشت کو تباہ کر رہا ہے تاکہ کشمیری عوام کو فاقہ دی نوبت تک پہنچایا جا سکے۔ غیر قانونی قبضے، جبری بے دخلی اور جائیداداں و املاک دی تباہی کشمیری عوام دا معاشی طور دے اتے گلا کٹنے دے بھارت تے ناپاک ایجنڈے دا حصہ ہے۔ مودی حکومت کی طرف سے آرٹیکل 370-35 اے دی منسوخی دے بعد تھی مقبوضہ جموں کشمیر دی معیشت سب سے زیادہ متاثر ہوئی ہے۔ کشمیری عوام دا ایسا کوئی شعبہ نہیں ہے جس کو پچھلے 4 سالوں میں تباہی دے دہانے دے اتے نہ پہنچایا جا چکیا ہوا ہے۔ مقبوضہ جموں کشمیر دی عوام 5 اگست 2019 وچ بھارت تے غیر قانونی اور یک طرفہ اقدامات تھی بعد تقریباً فاقہ کشی دی سطح دے اتے پہنچ چکے ہیں۔ بی جے پی حکومت کشمیری عوام کو معاشی طور دے اتے کمزور کرنے دے واسطے اپنی آبادکار پالیسی دے تحت کشمیری سرکاری ملازمین کو نوکریاں دے برطرف کر رہی ہے۔ آرٹیکل 370 دی منسوخی دے بعد تھی درجنوں کشمیری ملازمین کو جھوٹے الزامات دے تحت ملازمتاں دے برطرف کیتا جا چکیا ہے۔ مودی مقبوضہ جموں کشمیر وچ صہیونی اسرائیل دی طرف تے مقبوضہ فلسطین دے عوام دا معاشی طور دے اتے گلا کوٹنے دی پالیسی دے اتے عمل کر رہا ہے۔ مودی حکومت مقبوضہ جموں کشمیر وچ کشمیر دے رہنے والوں کو سیاسی، آئینی، ثقافتی اور اقتصادی طور دے اتے بے اختیار اور لاچار بنانے دی پالیسی دے اتے عمل پیرا ہے تاکہ کشمیری عوام کو بھارت تے غاصبانہ قبضے دے خاتمے دے واسطے جدوجہد آزادی تے دستبردار کیتا جا سکے، جس دے واسطے کشمیری عوام عظیم اور لازوال قربانیاں دے رہے ہیں اور آج بھی قربانیاں دا نہ ختم ہونے والا سلسلہ جاری ہے۔ عالمی برادری کو مودی دی ان ظالمانہ کارروائیاں دا نوٹس کرنا چاہیے تاکہ کشمیری عوام ایک تو بھارتی بربریت تے بچایا جا سکے اور دوسرا انہاں دا حق خود ارادیت تے واسطے راہ سارا کیتا جا سکے، جس دا وعدہ بھارت اقوام متحدہ وچ پوری عالمی برادری کو گواہ ٹھہرا کے کشمیری عوام دے نال کر چکیا ہے۔